بسم اللہ الرحمن الرحیم ومن یقترف حسنۃ نزد لہ فیہا حسنا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورۃ الشورى دی ایک آیہ مبارکہ دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے، جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، جیڑا بندہ نیک کم کرے اسی اودے واسطے اور خوبیاں بڑھا دیاں گے۔ حضرت سید المفسرین حبر الامہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد نے انہاں نوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا دیتی سی۔ دعا دیندے رب دی بارگاہ عرض کیتا اللہم فقہہ فی الدین، یا اللہ میرے اس چچے دے بیٹے عبداللہ بن عباس نو دین دے اندر سمجھ عطا کر۔ اس دعا دی برکت سی کہ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ قرآن پاک دی تفسیر کرنے والے تمام لوگاں دے سردار ہوئے، اس واسطے آپ نوں کیا جاندہ ہے سید المفسرین۔ آپ فرماندے نے کہ اس آیہ کریمہ دے جڑے کلمات مبارکہ نے وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، جڑا بندہ نیک کم کرے اساں او دے واسطے اور خوبیاں بڑھا دیاں گے۔ آپ فرماندے نے لفظ حسنہ تو مراد اہل بیت دی محبت، کہ جڑا بندہ اہل بیت دی محبت والا نیک کم کرے گا اللہ اس بندے واسطے خوبیاں بڑھا دے گا، یعنی انہوں مزید اہل بیت دے نال محبت دی توفیق عطا کرے گا۔ سلسلہ جاری ہے اہل بیت اطہار، انہاں دی شان و فضیلت حضرت سیدنا امام ترمذی نے اپنی کتاب دے اندر سند صحیح دے نال روایت کیتا ہے۔ اسی طرح امام احمد بن حنبل نے اپنی مسند دے اندر، امام نسائی نے اپنی سنن دے اندر، امام حاکم نے مستدرک دے اندر حضرت مطلب بن ربیعہ رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے واللہ لا يدخل قلب امرئ مسلم ایمان حتی یحبکم للہ ولقرابتی، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اللہ دی قسم ہے کسے بھی مسلمان بندے دے دل وچ اتنی دیر تک ایمان پختہ نہیں ہوئے گا، ایمان داخل نہیں ہوئے گا جدن تک اے میرے اہل بیت او تواڈے نال اللہ دی رضا واسطے اور میری قرابت یعنی رشتہ داری دی وجہ تھی محبت نہیں کرے گا۔ اس دے تحت محدثین لکھ دے نے کہ اہل بیت اطہار دے نال محبت دو گنا کرنی ہے،
کیوں؟ ایک تے او مسلمان نے جڑے مسلمان نے اہل بیت اطہار دے افراد انہاں نال ایک تے محبت کرنی ہے مسلمان ہونے دی وجہ تی، دوجی محبت کرنی ہے کہ رسول اللہ دی آل ہے، آپ دے نال انہاں دی رشتہ داری ہے، اس رشتہ داری دی نسبت دا لحاظ کردے ہوئے انہاں نال محبت کرنی ہے۔ یعنی جتھے سانو حکم ہے نا عام مسلمانوں نو آپس وچ ایک دوجے نال محبت کرن دا، وہ صرف اس واسطے کہ اسی آپس وچ مسلمان ہاں، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ہے المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا پرا ہے۔ اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا انما المؤمنون اخوہ، کہ مومن آپس وچ ایک دوسرے دے بھائی بھائی نے۔ ایک تے اس وجہ تی اہل بیت نال محبت کرنی ہے کہ وہ بھی مسلمان نے اسی بھی مسلمان ہاں، دوجی اس واسطے کہ انہاں دی نبی کریم علیہ الصلاۃ والسلام دے نال رشتہ داری ہے، قرابت دا لحاظ کردے ہویاں انہاں نال محبت کرنی ہے۔ اور اگلی حدیث پاک حضرت سیدنا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ، اس حدیث پاک نو روایت کیتا ہے حضرت امام مسلم نے اپنی صحیح دے اندر، امام ترمذی نے اپنی جامع دے اندر، اور اسی طرح امام نسائی نے سنن دے اندر، کہ حضرت زید بن ارقم فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اے لوگو میں تانوں اپنی اہل بیت دے بارے اللہ دا خوف دلانا وا۔ مطلب کی ہے کہ میری اہل بیت دے نال نفرت نہ کرے جے، کیونکہ وہ میرے رب دے بڑے قریبی جے، میرے رب دے محبوب نے۔ جس وقت انہاں نال نفرت کرو گے تے گویا تسی رب نال نفرت کر رہے ہو، اور جس وقت رب نال نفرت کرو گے تو رب تانوں اپنی رحمت عطا نہیں کرے گا۔ اس واسطے میں تانوں اپنی اہل بیت دے بارے اللہ دا خوف یاد دلانا، اس خوف نو اپنے ذہناں دے اندر رکھیا جائے۔ اور حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، آپ کو جڑی حدیث پاک روایت آپ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے من ابغضنا اہل البیت فہو منافق، جڑا بندہ ساڈے اہل بیت دے نال نفرت رکھے گا وہ بندہ منافق ہے۔ اسی طرح حدیث پاک دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کو اگلی بھی روایت ہے، اس نو امام ابن حبان نے اپنی صحیح دے اندر نقل فرمایا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت رجل الا ادخلہ اللہ النار، اس ذات دی قسم ہے جس دے قبضہ قدرت وچ محمد عربی دی جان ہے، کہ ساڈے اہل بیت دے نال کوئی بندہ بھی جڑا نفرت کرے گا اللہ کریم اس نو جہنم دے اندر داخل کر دے گا۔ اے اہل بیت دیاں فضیلتاں نے۔ اہل بیت اطہار ہی چاہندے کون کون نے؟ حدیث پاک دی روشنی چ اہل بیت تو مراد نے حضرت سیدنا امام حسن مجتبیٰ شہزادہ گلگوں قبا، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہما، حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، حضرت مولا مشکل کشا سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم۔ اور قرآن پاک دی آیات دی روشنی وچ غور و فکر کیتا جائے تو نبی کریم علیہ الصلاۃ والسلام آپ دی ازواج مطہرات پاک بیویاں یہ ساریاں اہل بیت دے اندر شامل نے۔ اس واسطے ساڈے واسطے لازم ہے کہ اسی نبی کریم علیہ الصلاۃ والسلام دی تمام آل اور آپ دی پاکیزہ بیویاں، اسی طرح حضرت امام حسن مجتبیٰ، امام حسین، حضرت مولا علی، سیدہ طیبہ فاطمہ الزہرا، آپ دیاں بقایا تینے پینا حضرت سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، اور نبی کریم علیہ السلام دے شہزادے حضرت سیدنا قاسم، حضرت سیدنا
عبداللہ جنہ دا لقب طیب اور طاہر ہے، اور حضرت سیدنا ابراہیم بن رسول اللہ رضی اللہ عنہم اجمعین، انہاں ساریاں دے نال محبت کریے، کیونکہ اسی محبت کرنی ہے رسول اللہ دی نسبت دی وجہ تی، تے انہاں ساریاں نو نبی کریم علیہ السلام دے نال نسبت ہے، آپ دے نال قرابت داری ہے، تے سانو اس دے بارے لحاظ کرنا چاہیے ہے، کیونکہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے ارقبوا محمدن فی اہل بیتہ، اے لوگو تسی اہل بیت دے چہریاں وچ رسول اللہ دی صورت نو دیکھیا کرو، یعنی انہاں نو نبی کریم علیہ السلام دے نال بڑی نسبت ہے، گویا کہ جس ویلے کوئی بندہ اہل بیت دے فرد نو ویکھے تو اے سمجھے کہ انہاں نو رسول اللہ نال نسبت ہے، اس وجہ تی میں نبی کریم علیہ السلام دی نسبت دا لحاظ کردوں انہاں نال محبت کرنی ہے۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔